للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اللہم صلی علی محمد بیٹا بیٹھ جا بھائی چھوٹے بیٹھ جا اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوة الا باللہ العلی العظیم اللہم انت الاول فلیس قبلک شیء وانت الآخر فلیس بعدک شیء وانت الظاہر فلیس فوقک شیء وانت الباطن فلیس دونک شیء لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اے میرے اللہ میری پہلی دعا بھی ہے میری آخری دعا بھی ہے میری دلی دعا بھی ہے اللہ اس مسجد نو اس مرکز نو اس ادارے نو قیامت تک آباد فرما جڑے دے راکھے نے جڑے دے تے خرچ کر دے نے دے نال پیار کر دے نے اللہ انہاں دے مال جان اولاد اندر برکتاں فرما جڑے بچے پڑھ دے پڑھا دے نے اساتذہ پڑھا دے نے اللہ انہاں دیاں زندگی اندر برکتاں فرما اللہ اس ادارے نو روشنی دا مینار بنا اللہ اے جننے آئے نے جتھوں آئے نے میں تیرے دین دا پہرے دار دعا کرنا اللہ انہاں نو بیت اللہ دے حج نصیب فرما مالکا دلاں دیاں حالتاں تو جاننا ہے کسے کول پاسپورٹ جو گے بھی پیسے نہیں پر بیت اللہ دا نام سن کے تڑپ دے ترس دے اللہ رات دا آخری پیر ٹل گیا ہے مالکا جیدہ جنہ دل کر دے انہی جلدی بیت اللہ دے حج نصیب فرما اللہ عمر نصیب فرما جوانوں ایک دعا کرو اللہ اپنی امی نو حج کراؤن دی توفیق عطا فرما اللہ اپنے ابو نو حج کراؤن دی توفیق عطا فرما میرے شیخ محترم حضرت عبید الرحمن محسن صاحب انہاں دے والد گرامی ولی کامل شیخ الحدیث مولانا یوسف صاحب اللہ انہاں دی قبر نور نہ منور فرما انہاں دے جنہیں ساتھی فوت ہوئے نے انہاں دی قبر نور نہ منور فرما اللہ اس پنڈ اندر جنہیں موحد نے اللہ انہوں صحت تے غلبہ نصیب فرما اللہ پاک مال جانچ برکتاں فرما اے میرے اللہ جنہاں دے کراچ بیمار نے شفا عطا فرما شیخ صاحب نے بزرگاں دا دسیا خطیب صاحب دا امام صاحب دا چند دن پہلے فوت ہوئے نے اللہ انہوں دی قبر جنت دا بغیچہ بڑھا اللہ انہاں جو کسے کول ماں نہیں کسے کول باپ نہیں جیدہ جو بھی پیارا ٹر گیا ہے معاف کر دے یا اللہ 5-6 گھنٹے تو تیرے گھر بیٹھے نے کسے نے انہوں پھلاں دے ہار نہیں پائے تینوں راضی کرنا آستے آئے نے اللہ انہوں فرشتیاں دیاں سلامیاں نصیب فرما اے میرے اللہ انہوں عدالتاں کچہریاں جیلاں ہسپتالاں دے تکیاں تو بچا سارے نہیں بولے بھی سارے بولو اللہ تکیاں تو محفوظ فرما اللہ عدالتاں کچہریاں جیلاں ہسپتالاں دے تکیاں تو بچا یار ایک دعا کرو اللہ جنہوں کو پتر نہیں اللہ نیک پتر دے دے اللہ دی قسمیں بڑیاں بڑیاں خواتین نے بڑا کروڑ کے کیا یار بڑیاں بڑیاں جوانہ نے آکیا ہے اللہ جنہوں کو پتر نہیں اپنی رحمت نہ پتر دے دے اللہ سے قرآن شریف جو پڑھے ہے تیری رحمت بڑی وسیع ہے اللہ اپنی رحمت نہ انہوں نے نیک پتر دے دے اللہ جڑے بچے قرآن پڑھ دے نے حدیث پڑھ دے نے اللہ انہوں نے سینے فراخ کر دے انہوں نے ابن قیم بنا دے ابن تیمیہ بنا دے احمد بن حنبل بنا دے اللہ تو سانو اسلام دیتا ہے سانو اسلام دا قدردان بنا دے اللہ سر دے والا تو لے کے پیران دے نومہ تک راضیاں اسی تیرنا شرک نہیں کر دے اللہ سانو معاف کر دے یا اللہ سے دین چ بدعت نہیں کر دے سانو معاف کر دے جڑے ساتھی آگے بیٹھے نے جڑے سیڈاں دے بیٹھے نے جڑے سامنے کھڑے نے جڑے باہر بیٹھے نے اگر میرے سمیت کسے کول کوئی دے پروگرام چ کمی کوتاہی ہو بھی گئی ہے اللہ سانو معاف کر دے اسلام بڑا بڑا خزانہ سانو دیتا ہے اللہ سانو دا قدردان بنا دے اللہ ساڈے چ تکبر ختم کر دے تعصب ختم کر دے دینی مدرسیاں دا پیار نصیب کر دے اللہ جڑا بندہ تیرے دین دا ککھ بھی توڑ کے سدھا کر دے مدد کر آج انہاں میرے اگے پیسیاں دے ٹھیر لاتے نے اللہ انہاں نو خزانیاں دے ٹھیر نصیب فرما پیسیاں دے ٹھیر نصیب فرما جڑے نہیں دے سکے حالات نہیں سن اللہ انہاں نو بھی دین دی توفیق دے جنہاں نے ارادہ کیتا ہے کل پرسوں ترسوں عشر جو بھی موقع آیا جامعہ نہ چلاں گے اللہ انہاں دے مال جان چ برکتاں فرما جڑے ہسپتالاں چ نے اللہ شفا دے دے
یار میرے بزرگ خصوصی دعا کریو تے جوان بھی دعا کریو اللہ ساڑیاں تنہائیاں پاک کر دے اسی لبڑ کے اللہ تیرے کو نہیں جانا چاہتے حرام کھا کے سود کھا کے زنا کر کے گندے تلک رکھ کے اللہ اسی نہیں مرنا چاہتے اللہ سانو عملہ والی چادر چٹی رکھن دی توفیق دے دے عملہ والی چادر چٹی رکھن دی توفیق دے دے بڑا ہی دل خوش ہوا ہے رونق ویکھ کے شیخ صاحب دی پوری ٹیم دی محنت ویکھ کے یقین منو اتنا کامیاب ترین پروگرام روحانی پروگرام بہت گھٹ نصیب ہوندا ہے اے تواڈے اخلاص دیاں برکتاں نے اللہ انہاں دیاں نسلاں نوں برکتاں نصیب فرما اللہ زمزم پیا رج رج پیا تے مکے صدقے پیا سارے نہیں بولے ایک باری سینے ٹھنڈ پا دیو اللہ مکے صدقے پیا اللہ مدینے صدقے پیا اللہ زمزم پیا تے مکے صدقے پیا اللہ کرونا جتھوں آیا اوتھے دفن کر دے مکے دیاں رونقاں بحال فرما انج نہیں بے انج نہیں سارے بولو اللہ مدینے دیاں رونقاں بحال فرما اللہ مدینے دیاں رونقاں بحال فرما اللہ سانو طالب علماں دی محبت نصیب فرما طلبہ دا پیار نصیب فرما آج دے پروگرام جنہیں وعدے لے اشتہار بنائے تواڈی خدمت تواضع دا اہتمام کیتا جس بندے نے آج دے پروگرام ککھ بھی توڑ کے سدھا کیتا اللہ انہوں برکت دے دے عزت والے لوگ سینکڑیاں دی تعداد اندر بلکہ بلا مبالغہ ہزاراں چاہے نے اللہ پاک انہوں برکتہ نصیب کر دے اے تیرے دین نہ پیار کر دے نے علماء نہ پیار کر دے نے اللہ انہاں دی زندگی دی مٹی بھی سونا بنا دے اللہ پاک انہاں تے راضی ہو جا انہاں دے ماں باپ تے راضی ہو جا ساڈی فوج دی حفاظت فرما سیاستداناں دی حفاظت فرما ایجنسیز دی حفاظت فرما جڑے ملک دے دین دے دشمن نے اللہ انہوں ہدایت دے دے نہیں تے اللہ انہوں عبرت دا نشان بنا دے اللہ انہوں عبرت دا نشان بنا دے زندگی شان والی دے دے موت ایمان والی دے دے زندگی رحمت والی دے دے موت شہادت والی دے دے آج بھی دعا کرے ہو گھر سے جا کے بھی دعا کرے ہو مرنا تے ہے یہ یار اللہ نو کیا کرو اللہ وضو دی حالت چ موت دے یا اللہ بڑا ہی دل کردا ہے وضو دی حالت چ موت آئے اللہ وضو دی حالت چ موت دے اللہ کلمہ پڑھ دیا موت دے اللہ کلمہ پڑھ دیا موت دے جننے بھی گندے مالکا تیرے نہ شرک نہیں کر دے تیرے نبی دی سنت بدعت نہیں آن دے دے اللہ جے ساڈے عقیدے دی غیرت تینوں پسند ہے تے سانو قبول کر اللہ قبول کر لا اللہ سانو اپنے بچے مدارس چ کلن دی توفیق دے دے اپنے بھرا مدارس چ کلن دی توفیق دے دے کڈا سونا پروگرام ہویا ہے حرمت رسول نبی پاک دی ختم نبوت بھی بیان ہوئی ہے دین اسلام دی حقانیت بھی بیان ہوئی ہے قرآن بھی بیان ہویا ہے بچیاں نو انعام دیتے گئے نے اللہ ایڈا سونا پروگرام ہے کم از کم سانو یہ دیاں برکتاں کوئی 10 سال تک نصیب فرما اللہ یہ دیاں برکتاں نصیب فرما صبح اٹھئے تو سانو یہ دیاں برکتاں محسوس ہونا اللہ یہ دیاں برکتاں نصیب فرما علماء نے جو بیان کیتا ہے عمل دی توفیق عطا فرما کمی کوتاہی رہ گئی اللہ سانو معاف فرما جہنم تو بچا کے جنت نصیب فرما اینا چو کسے بھی جوان بچے بوڑھے میری بیٹی بہن ماں کسے دے دل چ بھی اللہ نیک خواہش ہے اللہ اپنی رحمت نہ پوری کر دے اللہ تیرے در تو علاوہ در کوئی نہیں تے تیرے گھر تو علاوہ سارے بولو تیرے گھر تو علاوہ اللہ پیور منگتے ہیں تیرے بوئے دے اللہ میں انہاں بندیاں دی کوئی کسی دی گواہی تے نہیں دیندا پر میں انہاں دی گواہی دینا تیرے در دے پیور منگتے بیٹھے نہیں انہاں دا کوئی بوا نہیں ہوں ایتھوں تک ہی انہاں دی دوڑی مالکا یہ تیرے علماء نہ پیار کر دے تیرے مدرسیاں نہ پیار کر دے اسلام نال پیار کر دے اللہ انہاں دی ایتھوں تک ہی دوڑی انہاں دا آخری سٹاپ ہی اللہ انہاں نو اپنی رحمت نہ معاف کر دے اللہ انہاں دے گناہ بھی نیکیاں بنا دے سانو بھرا بن کے جین دی توفیق دے دے تھوڑی جی زندگی ہے مالکا ایک دوجے دی عزت دا پہرے دار بڑھن دی توفیق دے دے جے مال دیتا ہی علم دیتا ہی عزت دیتی ہو تے اللہ عاجزی بھی دے دے بد زبانی تو بچا لے بد کلامی تو بچا لے اللہ پیڑی بہنی بہن تو بچا لے پیڑے دوستاں تو بچا لے قرآن دا دوست بنا اللہ اے سیڈیز والے ساؤنڈ والے اے میرے جوان کھبے سجے ریفلہ لے کے کھڑے نے دیگر جڑے سکورٹی کر رہے ہیں اللہ انہاں بچیاں جواناں دیاں حفاظتاں فرما
اللہ جنہیں جو حصہ پایا ہے کوئی بھی خالی نہ جائے، اللہ انہاں دیاں نسلاں دا بھلا فرما دے، میرے شیخ عبید دی پوری ٹیم نو اللہ پاک مزید برکتاں نصیب فرما، اللہ انہاں نو نظر بد تو محفوظ فرما، اللہ انہاں دیاں محنتاں قبول فرما، انہاں نو کئی گنا اجر عطا فرما، جے کوئی میرے کو دعا رہ بھی گئی ہے ساڈے حق جو بہتر سمجھنا اللہ سانو او بھی نصیب فرما، اور جیڑیاں میں نے آخر تے 3 پڑھائیاں دسیاں نے، یہ پڑھائیاں آخر دم تک پابندی نہ پڑھن دی توفیق عطا فرما، ربنا لا تردنا خائبین ولا تجعلنا من المحرومین وجعلنا من عبادك الفائزین، اللهم انا نعوذ بك من زوال نعمتك وتحول عافیتك وفجاءة نقمتك وجميع سخطك، اللهم انا نعوذ بك من درك الشقاء وسوء القضاء وشماتة الأعداء، ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب، ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما، اللہ جو منگیا ہے قبول کر لے، سارے بولو بھئی اللہ جو منگیا ہے قبول کر لے، مالکا پتہ نہیں کوئی پھر جلسہ نصیب ہونا ہے نہیں ہونا اگلے سادہ پتہ نہیں، اللہ جو منگیا ہے قبول کر لے، جو ساڑھے ماں پیوں نے ساڑھے لی منگیا ہے قبول کر لے، پچھلے حجاں جو ساڑھے لی امام حج نے منگیا ہے قبول کر لے، دعا ضرور کریا کرو جدی امی یا ابو فوت ہو گئے نے، ضرور کیا کرو یا اللہ میری امی نے میرے حق جو 2 دعاواں کیتیاں سن اللہ قبول کر لے، کئی ساتھیاں نے جی امی ابو فوت ہو گئے نے ہن ساڑھے لی دعاواں کون کرے گا، انج کہہ دیا کرو اللہ میرے ابا جی نے میرے لئے جو منگیا اللہ میرے حق جو قبول کر لے، اللہ ساڑھے ماں باپ دے درجے بلند فرما، اللہ ساڑھے تے راضی ہو جا، اللہ سی تیرے فیصلے تے راضی ہے تو ساڑھے تے راضی ہو جا، رضینا باللہ ربا و بالاسلام دینا و بمحمد نبیہ، اللہ ٹھڈوں راضی ہیں تینوں رب من کے داتا من کے اسلام نو دین من کے حضرت محمد صلی اللہ علیہ وسلم نو نبی رسول من کے، اللہ ساڑھے تے راضی ہو جا، کو میرے سمیت اینا چو کوئی نماز پھول غفلت کردہ ہے، کوئی بھول جاندہ ہے وعدہ کاٹا کردہ ہے، اللہ پکا نمازی بنا دے، فجر دا نمازی بنا دے، بھئی آمین تو اڈی ٹھلی ہو گئی، اللہ فجر دا نمازی بنا دے، اللہ فجر دا نمازی بنا دے، نور ویلے اٹھ کے یا اللہ نور دے قطرے بہن دی توفیق دے دے، اب مالکہ نور ویلے اٹھ کے رون دی توفیق دے دے، اللہ جنہ کراں جو فجر نہیں اللہ انہاں کراں جو فجر پیدا فرما دے، تیاں پترہ رو فجر دا نمازی بنا دے، اللہ ساڑھے تے رحمتاں فرما دے، مالکہ دل کر دے تیرے کو مانگ دے جائیے تو دیندہ جائیں، اللہ ساڑھے تے اپنی رحمتاں فرما دے، ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم وصلی اللہ علی النبی، سارے ساتھی بھئی بغیر شور تو